اللہم کل ولیک الحجت من الحسن صلواتک علیہ وعلا آبائہ طاہرین فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم و حافظا وقید و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارزقات و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی اللہ محمد و آل محمد کریم اللہ بھائیاں دا صف عذاب بچھایا عبادت شمار فرما جتنے جنم اور جتنے قدمت ٹرائے اللہ توڑا ٹرائے قبول و منظور فرماوے اللہ توڑیاں دعاواں قبول کرے اللہ توڑیاں آسا توڑ چڑھاوے دنیاوی دکھاں مصیبتہ پریشانیاں تو مالک تو نو امان تے پناہ دے وے میں دعا توڑے واسطے مگدہ پیاں ذاکر وائز توڑے واسطے دعا مگدے تے تساں آمین آکھی کرو بابا چونکہ میں آدھرانا ہر ممبر امام حسین تھے کہ جڑی دعا نماز اچ قبول نہیں ہوندی وہ دعا حسین دے ذکر اچ قبول ہوندی ہے بے شک جکی آکھو آمین بابا سارے آکھو اللہ توڑے اور بھائی مار اور نباس دے رزق مال اچ اضافہ فرماوے جنہ جس لحاظ نال چاہے اپنا ذاکر دیتا ہے چاہے جس لحاظ نال ہی مشن امام حسین اچھے سا پائے مالک دگنا عطا فرماوے نیک شرعی حاجات مالک پوری فرماوے پردیدار ماواں بھیڑی مرشدادیاں جو حاجات لے کے آئیں ذکر دے صدقے مالک حاجات پوری فرماوے تمام صاحبان دا پڑھا اے عشرہ 6 سفر تو غالباً جاری ہو ساری ہے 6 سفر تو لے کے 15 سفر تائیں جتنا ذکر پاک ہو گئے یا ہمڑا ہے یہ ذکر پاک دا ثواب توڑے جملہ مرحومین اور مار صاحبان دے جملہ مرحومین دے نام اعمال درج فرماوے مالک خالق کروٹ نصیب کرے مالک پارے چنار دے مومنہ دی حفاظت فرماوے باہر میں آقا دے مالک ظہور تاجیل فرماوے مالک خالق کسی کمینے دا محتاج نہ کرے توڑے بھائیون عباس دے ویڑے وستے نا سنگت ساتھ دے نال بیڑا بیرامد نال دوستان احباب دے نال اس پورے علاقے نال شیعہ سنی سمیت مالک وستے رکھے دعاوں دی قبولیت وستے صلوات اللہ باری دیگر صلوات اللہم جڑے جوان بیٹھو نظر اللہ نیاز حسین تے اٹھی کے سامنے آ بابو تو سیدھے سارے ویکھو ساری جا خالی بھئی نظر اللہ نیاز حسین بابا نظر اللہ نیاز حسین آدھا پیا اٹھی آؤ بابا ایتھے سامنے آ بابا ساری جا ویلی بھئی مہربانی بابا مولا تو نمست رکھی زندگی دراز مہربانی بابا مہربانی صلوات پڑھو سیدی ذات اللہ بابا جی میں دربار سوڑیں جی میں دربار دے وارث سوڑیں سونی زبان نال سونی صلوات پڑھو اللہ نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے جی میں نام بلند ہے میں نام سونا کر کے چاہو بابا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علی مشکل کشا علی علیہ السلام پھر نعرہ حیدری یا علی مشکل کشا علی علیہ السلام حسینیت زندہ و خوش رہو سارے بولو بابا حسینیت زندہ با یزیدیت مردبا دعا جہاں دی سین دا دشمن تے لعنت صلوات پڑھو بادشاہ حسین دی ذات اللہم صلی قبلہ ہے اجازت میں ذکر پاک شروع کرنا سا دعا ہے ڈاکٹر صاحب نو مالک شفا کلی عطا فرماوے اللہ نے دی زندگی دراز فرماوے بس برمانو شروع پہ کردان نہ زر دولت دی او چل سی نہ کوئی سردار کم آسی بسم اللہ کرس اللہ تو نمزد رکھے توری زندگی دراز ہوئے بھائیاں دا حکم آئے انہوں نے حکم دی تعمیل ہوئی تھوڑے چہرے دی زیارت ہو گئی مزاج ہوئے تا 4-17 جناب تو گوشت گزار کر چھوڑا بسم اللہ بابا پڑھا 4-17
کو تھوڑا جا بولو بابا زندگی دراز ہونے بار دن پتہ لگے جو حسین دا ذکر ہوندہ پہ آئے تے حسین ہی بیٹھے ہوئے مولا تنوزد رکھے ذکر دی تائید اچھ بولنا چاہیے دے بابا حسین دے ذکر اچھ بولنا حسین دے ذکر اچھ بولنا نال عزت مل دی حیدری بسم اللہ کرنا نظر دولت دی او چل سی نہ کوئی سردار کما سی نظر دولت دی او چل سی نہ کوئی سردار کما سی نہ کما سی بھرا کوئی نہ کوئی یار کما سی سر چاوڑے نیاز حسین نظر دولت دی او چل سی نہ کوئی سردار کما سی نہ کما سی بھرا کوئی نہ کوئی یار کما سی مدن سرے کی ترجمہ کیتا ہے زوارا پوت نہیں آکھیا رسول آکھا ہے قبر دے وچ علی دا پیار کما سی بڑی مہربانی رسول آکھا ہے حیدری اللہ وسط رکھے رسول آکھا ہے قبر دے وچ علی دا پیار کما سی چاچا جی بڑی انمول نعمت ہے محبت علی عشق علی بڑی انمول نعمت ہے بڑی انمول نعمت ہے ایو اقرار منگیا کار خدا تو عاجزی کر کے علی دا پیار منگیا کار مہربانی بابا ایڈا سونا بولے ہو دل چاندے 4-17 ہو جناب دے گوشت گزار کر سونا ممبر تے کھنا باوضو کھنا اعلان کر کے پیانا زمانے دا کامل ولی میرے نالے مدد کیتے شیر جلی میرے نالے زمانے دا کامل ولی میرے نالے مدد کیتے شیر جلی میرے نالے زمانے دا کامل ولی میرے نالے مدد کیتے شیر جلی میرے نالے میں نادے علی پڑھ کے اکھیں جو نوٹاں زواری میں لگ دائے علی میرے نالے حیدری آباد رو بابا صلوات پڑھو سیدی ذات سے اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز نال صلوات حل اتی علی الانسان حین من الدار لم یکن شیئا مذکورا پڑھو صلوات انا هديناه السبيل إما شاكرا وإما كفورا ويطعمون الطعام على حبه مسكينا وَيَتِيمٌ وَأَسِيرًا پڑھو صلوات اللہ بسم اللہ کرا جی اللہ توڑی اولاد انہوں نیک بناوے نمازی بناوے مالک تو نمازدہ رکھے بڑی قصیدہ ایک صلوات پڑھو سیدی ذات اللہ قبلہ الحمدللہ ذی الحج تو پہلے قبر امام حسین دی زیارت دا شرف حاصل ہو جائے جڑے تواڈے چو نہیں گئے یا پردیدار ماما بہنی مرشد آدیاں نہیں شرف حاصل ہوئے او تو ہی
موت نہ آوے جب تک قبر امام حسین دی زیارت نہ ہو ونے الہی امین تو سائیں دی قبر دی زیارت دے بعد زواری دے بعد جس ٹائم زواری کیتی ہے زیارت دے بعد جو کچھ میں سمجھ آ جائے صحیح چاہمنا لے میں قصیدہ پڑھنا پڑھو بابا قصیدہ ایک صلوات پڑھو حسین دی ذات اللہ نہیں بابا جی میں گھرانہ لے کے صلواتے میں بلند آواز نہ صلوات پڑھو اللہ سائیں دی قبر دی زیارت دے بعد جو کچھ من سمجھ آئے پڑھا قصیدہ اے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے کیا شے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے مولا حسین دیو پاک زواری ہے میں بسم اللہ کرا بھائی ساؤنڈ آلے جتھے بیٹھے ہو پچھلے میں کدی آواز دے سو بابا رزق کے اضافہ ہونے مولا تنو وزدہ رکھے دعا مائی کدی آواز برابر کر سو مولا کسی دے موتائی نہ کرے میں پیانا بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے بھاری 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 ہے حج تو بھی بھاری ہے مولا حسین دیو پاک زواری ہے دیکھو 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 کربل ایسی جانے آ رہی ہے دیکھو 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 کربل ایسی جانے آ رہی ہے دیکھو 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 کربل ایسی جانے آ رہی ہے سجدہ جاوی ہوتا نبیان جاری ہے بڑی مہربانی بابا غازی رنگ لاوے توڑی زندگی دراز ہوئے تو سجیو توڑے بچرے جیوان بابا بھاریے زواریے سجدہ جاوی اتھا نبیان دا جاری بابا محبوب اپنے معبود دی اتنی عبادت کر دے ہیں جو اللہ نو آکھنا پہ گیا میرا رسول عبادت گھٹ کار انہیں گا لے سائیں بولو تو صحیح اتنی عبادت کردائی اللہ دا سونا نبی سچی دھی دا سچا بابا اتنی عبادت کر دے آئیں شب و روز بابا اللہ دی عبادت کر دے آئیں جو اللہ نو آکھنا پائے گئے میرا رسول عبادت کم کار چونکہ تیرے پیرہ تے ورم آ گئے عبادت کم کار صحیح چاونا لے مسجد نبوی صحابہ دی صاف اسے نبیان دے سلطان دا سر سجدے چ جڑے پہنچ گئے ہو مہربانی جڑے حاضر بیٹھے ہو بابا زندگی دراز ہونے ہون صحیح چاونا لے ڈاکٹر صاحب جیڑا اللہ اسے اپنے رسول نو آدائی عبادت گھٹ کار عبادت کم کار کتو دی گال پہ کردہ مسجد نبوی دی صحابہ دی صاف نبیان دے سلطان دا سر سجدے چ جینا اللہ اس نبی نو آدائی عبادت کم کار عبادت گھٹ کار عبادت کم کار ہوا اللہ اسے نبی نو پیادہ ہے اج دی نماز سونا جلدی مکاوینا اج دی نماز سونا جلدی مکاوینا کندتے حسین بیٹھے ہیں اج سر چاوینا سبحان اللہ سے مولا تنوزد رکھے عبادت اللہ واسطے بیڑی آلے نعرے نہ مارو نام علی چاونا ختم قرآن ہے زندگیوں نے بابا آئے دری توڑی زندگی دراز ہوئے علی دنا چانا ختم قرآن دا ثواب ہے بابا مولا تنوزد رکھے بابا کافی استعمال کیتا ہے زواری ہے
بھاری ہے سجدہ جاوی اتھا نبیان دا جاری ہے اگر صحیح لفظ استعمال کیتا ہے خانہ داری ہے کیا صحیح خانہ داری ہے مثلا ڈاکٹر صاحب نال مار صاحبان نال صحیح چاون والے نال میری خانہ داری ہے میری گھر والی گل ہے سمجھ آتی پئی صاحب خانہ داری گھر والی گل سوڑی جا جتھوں نبدی نہ ہوئے ہن ویکھنا ہے کہ لفظ خانہ داری کیویں نبھیا تے کیڑا سونا لگیا ہے جڑا اللہ نبی نو آدا خانہ داری دے انج رہے گھر والی گل سوڑی جا جڑا اللہ نبی نو آدا عبادت گھٹ کر وہ اللہ اسے نبی نو پیادا ہے اج دی نماز سونا جلدی مکملا اج دی نماز سونا جلدی مکملا کنڈے حسین بیٹھے اج سر چاوینا کنڈے حسین بیٹھے نبی اللہ پیادا ہے کنڈے حسین بیٹھے بھاویں باویں باویں سونا ہاں تیرے نال یاری ہے لیکن حسین نال میری خانہ داری ہے اللہ وزدہ رکھے بابا تھوڑی زندگی دراز ہوئے بھلو ہوئے بتی آلیں دا یہ میرا شیر کھا گئے اچھا صحیح پھر پڑھ دینا جی سارا دا دل وات شیر پڑھ چھوڑا ہے بابا سن دیو جیڑا اللہ اس نبی نو آدھا عبادت گھٹ کر خانہ داری گھر علی گال سوڑی جا وہ اللہ اس نبی نو پیادا ہے اج دی نماز سونا جلدی مکملا اج دی نماز سونا جلدی مکملا کنڈے حسین بیٹھے اج سر چاوینا کنڈے حسین بیٹھے اج سر چاوینا بھاویں باویں باویں سونا تیرے نال یاری ہے بھاویں باویں باویں سونا تیرے نال یاری ہے لیکن حسین نال میری خانہ داری ہے بس تیرا بابا تھوڑی زندگی دراز ہوئے بابا اتنا بولے صحیح میں بسم اللہ کر سکتا جتنا بولے ہو میری ذاکری بھی ساتھ تھے کافی بات سے حسین تو نمازدہ رکھے بابا جیڑا سونا بولے ہو اتنا سونا میں شیر پڑھنا ہے بابا ڈا محرم کہتا سائیں 10 محرم فضیلت پڑھنی چاہتے ہیں اللہ اپنی عبادت گزار مخلوق نو آکھے عرشی مخلوق نو کیا میرے ملائکہ چھوڑو میرے سجدے چھوڑو میری تسبیحاں چھوڑو میرے رکھو سنتے بیٹھے ہو مہربانی سے اللہ کڈن دی گل پہ کرے نہ سائیں مہربانی سے مہربانی اپنی عرشی مخلوق نو آکھیا کہ چھوڑو میرے سجدے چھوڑو میرے رکھو چھوڑو میرے سجو مالک تیری عبادت چھوڑ کے خالق کریے کیا تیری عبادت چھوڑ کے اللہ کریے کیا سائی چاونا لیو خالق دی آواز آئیے میری عبادت چھوڑ کے ایو کم کرو ذرا دیدار کرو زہرت چیل دا ذرا دیدار کرو زہرت چیل دا ویکھتا زمین اتے سجدہ حسین دا کیا بات ہے صحیح کیا بات ہے صحیح اللہ وزد رکھے اللہ سلامت رکھے میں بسم اللہ کرا مولا آباد رکھے بابا تو صحیح نعرہ مارو چاہ تو سی بھی علی دے لگ دے ہو بہت مہربانی خالق دی آواز آئیے ذرا دیدار کرو زہرت چیل دا ذرا دیدار کرو زہرت چیل دا ویکھتا زمین اتے سجدہ حسین دا ویکھتا زمین اتے سجدہ حسین دا سن لے عرشی مخلوق ساری ہے سن لے عرشی
مخلوق ساری ہے میرے کو حسین دی جنت اتاری ہے بڑی مہربانی بابا اللہ تعالیٰ مزدہ رکھے بابا میرے پورے قصیدے دا جگ شیر چونکہ بابا ذکر آل محمد تیمان ہے ساڑھی اپنی کیا اوقات ہے بابا عزیدہ مقام ہے لیکن ذکر آل محمد تے بابا جی مان جو ذکر کرن والے نیت نہ ذکر کرن تا قبرستان چوئی علی علی دی صدا ہوئے ہاں بابا اے شیر ڈاکٹر صاحب اے شیر پارا چنار دے مومنہ دے نام اے توڑے سامنے میں علی علی کر لوا حسین حسین کر لینا اے بہت سوکھا اتھے علی علی کر لینا حسین حسین کر لینا وڈا سوکھا دشمن دے سامنے علی علی حسین حسین کرنا بہت اوکھا تو سوے دے پہو میڈیا دا دور فیس بک تے دیکھ رہے ہو کہ پارا چنار دے مومن کیڑی بے دردی نال زبا پہ کر دے سر تن نالو جدا پہ کر دیں لیکن بابا پارا چنار دے مومن سر کٹا رہے ہیں لیکن جھکا نہیں رہے میں بسم اللہ کرا بابا پارا چنار دے مومنہ دے نام اے شیر ہے پارا چنار دے مومن سر کٹا ہی رہے ہیں بسم اللہ سائیں مولا تنو اولاد نرینہ عطا کرے ایک سلوات پڑھو سائیدی ذات بابا اللہم سائیں بسم اللہ مولا صحت و زندگی دے بابا مولا توڑے بابے اور انہیں صحت و زندگی دے مولا کسی کمینے دا محتاج نہ کرے بہت بڑے عزادار بابا اللہ بچڑا دے بابا توجہ ہے سائیں میرے پاس ہے پارا چنار دے مومن مار صاحب سر کٹا رہے ہیں لیکن جھکا نہیں رہے سر کٹا کے بابا جی پوری دنیا لین اے پیغام پہ دیں دیں پیغام پہ دیں دیں پارا چنار دے مومن پیا دیں جا جا دائری تو حسین دی جا جا دائری تو حسین دی مٹا یزید دا جیت حسین دی آباد رہو بابا مولا وزد رکھے سلوات پڑھو حسین دی ذات ہے اللہ نہیں بابا میں کی عرض کیتی ہے ذکر سلوات ہو ذکر ہے جیدے چلا شریک بھی شریک ہوندہ ہے بلند آواز نہ سلوات پڑھو اللہ بیا قصیدہ پڑھئے سائیں مجا آلے سائیں انہیں دا حکم ہے حکم دی تعمیر پڑھا قصیدہ بابا اے میری ساری حاجتوں کا واسطہ عباس ہے زندگی ہونے میں بسم اللہ کرا مولا تو نمازدہ رکھے میری ساری حاجتوں کا واسطہ عباس ہے میری ساری حاجتوں کا واسطہ عباس ہے کبریا تک پہنچنے کا راستہ عباس ہے اللہ تو نمازدہ رکھے تو سجیو توڑے بچڑے جیوان مہربانوں میری ضرورت ہی نہیں میری وضاحت ہی نہیں میری ایڈی بساط ہی نہیں جو میں مولا بعد تو قصیدے سنا ہوا بابا میں بسم اللہ کرا لیکن بابا جتنی عقل و فہم جتنے کم کیتی ہے بابا را قلم چاہیے انہوں نے قلم فیصلہ کیتا ہے اسا کہ آؤ دساواں کون ہے غازی آ تجھے بدلاؤں میں یہ کس قدر ہے موت بر آ تجھے بدلاؤں میں یہ کس قدر ہے موت بر جس کو زہرانے کا اپنا زمانے میں پسر دو ہے شبیر و شبر تیسرا عباس ہے میں بسم اللہ کرا مہربانی سے اللہ کسی کمینے دا محتاج نہ کرے میرے واسطے اے اعزاز عباس ہے بابا مالک کسی کمینے دا محتاج نہ کرے بابا کربلا دے ویچ 9 لاکھ اکٹھا کیوں ہو جائے
بولو بابا کربلا دے وچ 9 لکھ اکٹھا کیوں ہویا ہے؟ کیوں بابا؟ مولا آباد دی شجاعت دے جملے دے نال سجے ہوئے گلدستے میں مولا آباد دے مریدن پیش کرنے امید کرے سا میرے گلدستے زمین تے نہ ویسا مولا آباد دی شجاعت بہادری پہ دسینا آئے تھے کربلا میں سب بہادر اس لیے آئے تھے کربلا میں سب بہادر اس لیے ابن سعد آیا تھا لے کر اتنا لشکر اس لیے اس کے دل میں خوف یہ تھا کربلا عباس ہے زندگی دراز ہوئے سائیں مولا بات دیکھو زندگی دراز ہوئے زندگی دراز ہوئے اللہ بچڑے دے وے سلوات پڑھو سائیں دی ذات ہے اللہ اچھا ہے اگر اچھی آئی تو بات اس تک جی کی سلوات پڑھو کو بلا آباد رہو پڑھئے قصیدہ ایک اور بابا قصیدہ تو میں پڑھنا ہے بھائی انہوں دا حکم ہے چلو انہوں دا حکم دی تعمیل ہو گئی سیون دا چوکے سیون دا چوکے سخی شباز کلندر ہے سخی شباز کلندر بھائی جان اعلان پہ کر دیں کیڑا اعلان سناواں ایک سلوات پڑھو حسین دی ذات ہے اللہ سخی شباز کلندر اعلان پہ کر دیں اے خدا تین نبی تے علی دی رسائیے خدا تے نبی تے علی دی رسائیے خدا تے نبی تے علی دی رسائیے خدا تے نبی تے علی دی رسائیے جو گل نہیں منی دی اور نہ منائیے بڑی مہربانی بابا مولا تنوزدہ رکھے بھائی برکت مالک رزق مالک اضافہ کرے سخی شباز کلندر اعلان پہ کر دیں جو علی بہوں وڈا نواب ہے پوری کائنات علی ابن ابی طالب دی ریت ہے سخی شباز کلندر اعلان کیتا ادو منکر علی نو تقدیر چاہا گانا بدا سخی شباز کلندر دے کول آیا دیکھ کیا دے کتھا ہے علی دی ریت تو جو آدھا پہ علی بہوں وڈا نواب ہے کتھا ہے علی دی ریت کتھا ہے علی دی ملکیت تا سخی شباز کلندر اسم اللہ دے نقط مار کیا دے ہیں تیکو کیا دسا وام رتبہ سخیدہ مشرق تو مغرب ترکبہ علی دا سبحان اللہ صحیح سبحان اللہ آباد شاد رہو سخی شباز کلندر آدھے ہیں تیکو کیا دسا وام رتبہ سخیدہ مشرق تو مغرب ترکبہ علی دا تیکو کیا دسا وام رتبہ سخیدہ مشرق تو مغرب ترکبہ علی دا دکان دے زمانہ علی دی کمائیے دکھا دے زمانہ علی دی کمائیے دکھا کا کے بھوکے اممہ پڑائیے میں بسم اللہ کرا چلو بابا ایڈا سونا بولیں دے پہو چلو کنجوسی نہیں کریں دے ایک اور بھی شیر پڑھ دانچے یہ مسائے پڑھئے آئیں جی اچھا جی میں جا لے جا مار جی جندب نام دا بندہ ہے کیا سائیں بولو چاہ جندب جنگل دے ویچ ڈاکٹر صاحب بیٹا بکریاں ودا چرین دے آج لیے اپنے آپ تے شکوہ کر کے آدھے اے میرے کولو کیا عیال داری ہو گئی اپنے کم میں مصروف ہو گیا بھیڑا بکریاں چراون لگ پیا علی جیسی ہستی دی زیارت تو محروم ہو گیا اور کیا کرا اے بھیڑا بکریاں کہہ دے حوالے کرا تاکہ علی دی زیارت کر سکا
سچیندا پیائی جو جنگل دے دامن چو آواز آئی ہے میں رکھوالا. مہربانی صحیح مہربانی. آواز آئی میں رکھوالا. جندب سر چاہ کے ڈٹھا ہے تو جنگل دا شیر ہے جڑا آدھا ہے میں رکھوالا. جندب دیکھ کیا دے ٹھیک ہے بھائی ٹھیک ہے. درجات بلند میں بابے اور اندے پڑھ دے رہاندے ہیں. ویک کیا دے جندب ویک کیا دے کچریاں دی راکھی تے گدڑ بہاواں. اپنا مال تیری خوراک اپنے ہتھ تیرے حوالے کرا تجھے میں مارے جی میں مرضی مارے تے کھامے. شیر آدھا ہے انجناک میں رکھوالی کرے سا. جندب آدھا ہے میں کی میں مطمئن ہوا بھائی تو ایک خون خار جانور ہیں تو میرے بھیڑے بکریاں کھاوے سے کم از کم میں مطمئن تکار کم از کم میں اپنے مطمئن تکار. جڑے ویلے جندب گل کیتی ہے میں شیر کم از کم میں مطمئن تکار صحیح چاوڑا لے نہ بولے سمن سرگو دے تیر مار راسی. جڑے ویلے جندب آکے شیر کم از کم میں مطمئن تکار تو شیر جندب دے پاسے ویک کے قسمی یاد ہے تیرے مال دا اج تمہیں پالدارا علی میں تمہارے تیرا مال مارا. بڑی مہربانی بابا. سبحان اللہ بابا. جی مجال ہے بسم اللہ. زندگی نے بابا آباد رہو. سائیں کافیہ چل پہ رسائیے منائیے. اگے کافیہ بابے رو استعمال کی تک کوئی نوا کافیہ نہیں. عام فہم توڑے بچے ہی سمجھے سن. تل لطف لمڑا ہے دیکھ کے شیر آدھا ہے تیرے مال دا اج تمہیں پالدارا علی میں تمہارے تیرا مال مارا. تیرے مال دا اج تمہیں پالدارا علی میں تمہارے تیرا مال مارا. نہ تو کوئی گہرے نہ بکری پرائیے نہ تو کوئی گہرے نہ بکری پرائیے تو ونتے تمہیں کو زواری کرائیے. میں بسم اللہ کرا. توڑی زندگی دراز ہوئے مدینے دا شہر مقدمہ دائرے ایک موالی ہے بنیا سوالی ہے پرولیا خالی. بس بابا عبادت ہے ایک قصہ مکمل دوسرا شروع. چونکہ جڑی پردے چائی بیٹھی ہے نا وہ تواڈی مکان جلن واسطے آئی بیٹھی ہے. میں صدقے ہو نا فضائل تساں جی میں مرضی سنائیں اپنی مرضی نال سنائیں. اے تواڈا مہمان آ عالیہ سینڈ دے ویر دا مدہ خان ہاتھ بان کے تواڈی محنت پہ کرے نا. مسائب وچ بے توجہ نہ کرے چونکہ جڑا مسائب ہے یہ کوئی فن نہیں خیرات رول موئی سینڈ دی. ہاں جناب تو بابا ہائی کر چھوڑا جولی چاہ کے دعا کلا مگدہ اللہ تواڈیاں دیاں بہنی دے پردے سلامت رکھی. بابا رو سے اتنا جتنا تیرا مقدر جتنا تیرا نصیب ہائی تیری واسی جس تے میری پاک عالیہ سین دی مہر لگ سی. شیعہ سنیے میرا ایمان ہے اتھیاں دے ہمیشہ رومن والے بے حیاء کیا جانے زینب دی چادر لتھی کی ہوئے. میں صدقے ہوں میں لفظ پھر دراواں تاکہ تھوڑے بچے بھی سمجھ کے ہائے کرن. میں کہ مدینہ دا شہر مقدمہ دائرے ایک موالی ہے بنیا سوالی ہے پرولیا خالی. مدینے دیاں گلیاں چمن بطول دیاں دو کلیاں بلو نے بابا. مدینے دیاں گلیاں چمن بطول دیاں دو کلیاں. امام حسن امام حسین چھوٹا وڈے نو دیکھ کیا دے ویر جواب ملے جی شبیر. فرمایا دیکھ شہری ساڈوے سوالی روے. سائی چاونا لو کدی تو وس دے آئیں نا بابا کدی تو وس دے آئیں. فرمایا دیکھ
شہری ساڈا ہوئے سوالی روے امام حسن جائیں جی میں جھیک دو پانی آندھا ہے آکے حسین نو گل آیا فرمائے دینا حسین ویر تیرے مزاج دا بھی پتہ نہیں لگدا کہیں روندے نو دیکھے ترونا ہے کہیں روندے نو دیکھے ترونا ہے دریا دیاں لہراں ویکھے ترونا ہے ٹھنڈی ہوا چلے ترونا ہے بازار دی بھیڑ ویکھے ترونا ہے فرمائے دے تیرے مزاج دا بھی پتہ نہیں لگدا کہیں شریف دی دھی دی لٹھی ہوئی چادر اللہ مان اللہ مان اللہ مان جڑا بابا رومن دی نیت تے آیا بیٹھے نا گل عمران مختار دی ادھنا لے بابا میں صدقے ونجا امام حسن فرمائے دے حسین نہ رومن دے آج جو وسدہ ہے اللہ نانا بابا سارے منے دے نہیں نہ رومن دے جڑے ویلے حسین سنے نا مار دی حسین سوالی دے پچھو ٹر پے سوالی کون ہے راہبے ٹر دیاں دے رون دیاں دے رو کے فرمے دیاں دے شام دا امیر کربلا دا غریب سڑے دئی ایک واری تولا راہب نہیں رکیا راہب نہیں رکیا ایک مدینے دا وزدہ دوڑ کے راہب دا موڈا علا کیا دا نویں سناتا جڑا تنو صدین دا پہ مدینے دا نواب ہے دیکھ کیا دا اے جڑا بال ہے اے نواب ہے جنک دیکھ کیا دا بالاک دعا جہانہ دی تقدیر ہے آلیہ دا ویر ہے اسے دا نا تو شبیر ہے شبیر دا نام آیا ہے راہب دوڑ دو حسین دے قدمہ دے آڈٹھا ہے آدھے مولا میں نو معافی دیوائے تو آڈے پہلے حکم نامے تے نہیں آ سکیا حسین فرمائے دے راہب تو تا اپنا ہے میں تا قاتل نو بھی کچھ نہیں آکھنا کن گیا ہوئے او مولا تو آڈے نانے دے دربار اولاد گننے واسطے تو آڈے نانے فرمائے میں لوح محفوظ دا مطالعہ کیتا ہے تیرے نصیب اچھ اولاد کوئی نہیں حسین فرمائے دے راہب چھوٹی تو چھوٹی عدالت ہوئے اس عدالت چی بنا وکیل دے نہیں منی دا ایڈی وڈی عدالت رسول دی عدالت چی گئے ہیں تے وہ بھی بنا وکیل دے راہب آدھے مولا تو سچ فرما رہے لیکن یقین فرماؤ اس پورے مدینے چ میرا واقف کوئی نہیں صحیح چاونا لو جنہیں ویلے راہب آکھے نا میرا واقف کوئی نہیں حسین فرمائے دے راہب پرشان نو جندہ کوئی نہ ہوئے ہوندہ حسین جو ہے فرمائے دے نا میرے نال اگو حسین پچھو راہب حسین نانے دے دربار پہلے آویا یا نانے دی جھولی یا اپنا مقام کرسی آج اوپر رنگے چاہ جائے نہ نانے دی جھولی چ بیٹھے نہ کرسی تے بیٹھے سامنے دھوپتے کھڑ کے روڑ لگ پے نبی دی نگاہ پئی نبی فرمے دن کڑائی نہ روئے کیوں رونا ہے دیکھ کے فرمے دن نانا اس حوالے نو جان دے ہو نبی فرمے دن حسین جی میں تیرا نانا جان دے ان ہور کوئی نہیں جان دا ہائے نانا دسو تو صحیح سوالی کتو دمد ہے نبی فرمے دن حسین ان دے وطن دا نا چا چا کے نانے نہ روا ہائے نانا دسو تو صحیح سوالی کتو دمد ہے سوالی کتو دمد ہے نبی ہولے جے فرمے دن شام سیدہ دے نانا شام میری بہن دا ملکے نانا شام نال تسانو وڈیاں غرض ہیں نانا ایک کیمیں خالی ول ونجے نبی فرمائے دن حسین دے میں بھی سکدا لیکن عزت تے حسین دی ودا دکھے نا ہر بندہ میرے پاس سے ویکھے پاک بی بی سیدہ دے مدہ خان ہے بابا مالک سفر بے خطر کرے ہر بندہ میرے پاس سے ویکھے بابا دیاں دے پردوں نے نبی فرمائے دن حسین دے میں بھی سکدا لیکن عزت تے حسین دی ودا دکھے نا اچھا نانا میں دعا منگنا تو سامین آکو منگ میرے لال حسین نے کجا امام اللہ ہے نکے نکے ہتھا تے دست دعا بلند کیتا ہے جی میں دست دعا بلند کیتا ہے نبی فرمائے دن حسین ایک لازہ ٹھہر حسین حج کے کیتے نبی فرمائے دن سلمان جواب ملیا جی فخر سلمان فرمایا دوڑ دا جا دروازہ عالم پناہ دے بارو میری بطول تھی نو آکھ
اپنیاں دھیاں نو نال لا کے دروازے تے آوانا جو حسین دی پہلی دعا ہے جس حسین دے وسدے ویلے دعا تے نہیں رونا اس ضربہ تماچیاں تے نہیں رونا ہر بندہ میرے پاس سے ویکھے حسین نکا جا امام اللہ ہے نکے نکے ہتھ تے دست دعا بلند کیتا ہے ایک دفعہ اسمان دو رٹھا ہے وط راہب دو رٹھا ہے وط اسمان دو رٹھا ہے وط راہب دو اشارہ کر کے حسین فرمیندن اللہ ایک اونڈے دے بدلے اکبر مجھے سا ضرورت پیدا میں قاسم کو ایسا ایک اونڈے بھلونے صدقے ہوئے رونے کرو بابا حسین رونے کرو میں بسم اللہ کرا تو آڈا اے ہاں جی گنن واسطے تو بکیہ چھوڑ کے آئی بیٹھی ہے یار میں بسم اللہ کرا میں صدقے ہوئے لکھ دفعہ روک کے فرمیندن اللہ ایک اونڈے دے بدلے اکبر مجھے سا ضرورت پیدا میں قاسم کو ایسا ایک اونڈے دے بدلے اکبر مجھے سا ضرورت میں قاسم کو ایسا میری بہن دی جوڑی تیرا غازی بھائیے میری بہن دی جوڑی تیرا غازی بھائیے خرچے سے تم ہاتھ چادر لکھائیے صدقے ہوئے شالو کو دکھ نہ ویکھو امڑی حسین دی راضی نے دیاں دے پردوں نے روڑ والیوں مل گئے بچڑے مار جی مل گئے راہب نو بچڑے گزر گئیاں رتی گزر گئے زمانے بس پیارا ہے بجڑ گیا حسین یا جنہ اجا تھوڑی ہائے نہیں کی تھی میں لب تبدیل کرے نا تے انانا کوس گیا پھرا لٹی گئی بہن جڑے ویلے لٹا پور شام دے بارو آ کھڑوتا ہے مارجی شام دی ایک منزل ہے جیدہ نام ہے بال بک جڑے شام دے دوار بیٹھے ہو گواہی دے سو بال بک اے راہب دا گھر وطنے راہ وڈیاں قلینہ وچھائیاں وڈے اہتمام کیتے جو میرے گھر علی اکبر دی بارات آوڑے ان سامان خریدن دکھاتے ہیں بازار چاہ جائے آدھا نہ میری اکھیوں میں نہ میرے کنوں میں نہ دیکھا نہ سنا میں کیا ڈٹھائے گلی اچ بدماج بھج دے آندین ایک بہنوں آدھے آندین بھج جاؤ باغی آگئے سامان اٹھائیں سٹائیں دوڑ دویا گھر چاہے بی بی نو آدھے تمہیں قرآن پڑھ نوتے دیا ناکھو بھی قرآن پڑھن میں نو بھی قرآن چاہ دیو میرا ہاں وے دلا دائے قرآن چاہ کے مکان دی چھت آ بیٹھے سائچہ منا لیو سورہ کام دی تلاوت شروع کیتی ہے پڑھ دایا ہے جڑے بلے انہا لفظت آیا یا جبا ادھے بازار دے سنٹر ہے حسین دے سارا لی سانگ رکھی کپے گلی چو آواز آئیے تو بند کر میرا سن میں بیتا عجیبا میں موبا رکو سیا میرا غریبا تو بند کر میرا سن میں بیتا ہائے صدقے ہونا صدقے جڑا رومن دی نیت آئے بیٹھے یار جڑا جنہوں علی دیاں دیاں دا رمان ہے میں بسم اللہ کرا آواز آئیے تو بند کر میرا سن میں بیتا عجیبا میں موبا رکو سیا میرا غریبا تو بند کر میرا سن میں بیتا عجیبا میں موبا رکو سیا میرا غریبا بھینا دے دے دا ذرا بیو چلائیے بھینا دے دے دا ذرا بیو چلائیے میری بھی سکینہ نہ بولوائیے میں صدقے ہونا سالہ کو دکھ نہ ویکھیں رومن والوں جویں بھائی جان راہب نے سائن دا قرآن سنائے جلدی نال مکان دی چھت تو دھک مارے اتھے آئے جتے حسین دے سارا لی سانگ آئی ہمیں سانگ نو حلاوہ دے کیا دائے ذرا سوئے تکاری کا قرآن پڑھائی نبی پڑھنے سنگ دے جویں پڑھ سنائی ذرا سوئے تکاری کا قرآن پڑھائی نبی پڑھنے سنگ دے جویں پڑھ سنائی میں کو بول پہ گئے تیری کون مائیے میں کو بول پہ گئے تیری کون مائیے اے کونی جلنے بازارہ سے آئیے ہائے صدقے ہونا میں صدقے ہونا سالہ کو دکھ نہ ویکھیں امری حسین دی راضی ہوئی میں بسم اللہ کرنا راضی راسو بابا حسین دی پاک امت وڑے تے راضی بنے دو آنسو آگئے مار جی ایک آنسو ہو رہا جاوے تواڈی اور میری اور بانیان دی بخشی دا سبب بن جاوے
میں سانگ نو حلاوہ دیتا ہے دیکھ کیا تے کٹھا کہیں آئی صدقے ہونا کٹھا کہیں آئی مدت دیاں بند اکھاں کھولیاں ایک دفعہ غریب سجے ڈٹھا ہے وقت کھبے ڈٹھا ہے صحیح چاونا لو جڑے ویلے غریب سجے کھبے ڈٹھا ہے راہب سمجھ گیا شریفان دی کہانی ہے بازار چ نہیں دسیندا جلدی نال شمر دے کھولا ہے آدھے او شمر اے منو سر دینا ہے ملون ہس کیا دے کو عام سر رہے اگلے لفظ میری زبان نو زیب نہیں دیں دے جو میں اکھاں ملون آدھے 10,000 دینار زر ضمانت رومن والے اور راہب نے قیمت ادا کی تھی میں غلط پڑھا مولوی صاحب حسین دا ذاکر نہ ہوا جن ویلے راہب نے قیمت ادا کی تھی مار جی ایویں اللہ دی لعنت و شمر پلیت تے اس ملون نے اللہ جانے کیویں نیزہ جھکایا تے کتھو ہاتھ پایا دل لکھے تا بابا معافی دل لکھے تا معافی کریم کربلا دا سر لے راہب نو دیتا ہے راہب نے حسین دا سر لے جھولی اچ پائے روندہ آندہ ہے سچیندہ آندہ ہے پچھ دا آندہ ہے راہب جڑی گل کی تھی میں صدقے ہونا ختم ہو گئی ہے مجلاس اللہ تیری آندیاں میں نہیں دے پردے سلامت رکھے راہب حسین دا سار جھولیت پائی آندہ ہے روندہ آندہ ہے رو کیا داندہ ہے کٹھا رہے خدا تو کون ہے لم متحرک ہوئے کپے گل چواز آئیے کیا ڈساوا میں وسدے جگ وچے اجڑ گیا تفصیل لپٹ بلالیا او پنجویں سا گردے بل رائے جہندی عمر 18 سالے صدقے صدقے میں بسم اللہ کرا کوشش کری یار کوشش کری کپے گل چواز آئیے کیا ڈساوا میں وسدے جگ وچے اجڑ گیا تفصیل لپٹ بلالیا او پنجویں سا گردے بل رائے جہندی عمر 18 سالے پچھے تریجے اٹھ دے پھین مری او جد کھلے سر دے والیا گل قتل میرے تے مکوے دیوا اللہ مان دیاں دے پردوں نے ہمڑی حسین دی راضی ہوئی بھائی جان میں جس بند واسطے ایڈی محنت کر آیا اگر تو بند سمجھ لیا تیری مسلط عبادت ہو سی صحیح چاہ بنا لو راہب حسین دا سر چاہ کے چند قدمہ تے گئی ہے جڑے ویلے چند قدمہ تے گئی ہے علی حسین دی اکل آئیے آواز آئیے سجاد بھامیں جو سر مل گیا ہے بھامیں میرا تسا بھرا ہے بھامیں میرا کٹھویا بھرا ہے لیکن اج میں رول موئی دی حسرت پوری نہیں ہوئی ہائے اما کیڑی حسرت علی حسین دی اکل آئیے آواز آئیے سجاد انہوں آنکھ جی میں آپ ضمانت دیتی ہے راہ بے کار بھی ملنا چلا دیا جیڑا سارے گھوڑے دی گردن بچے او سروی نال منگا دے میں چمنی داری غازی دی او میری پوری کر منشا لیا آئے صدقے ہو ونیا میں بسم اللہ کرا عباس دے مرید بیٹھو یار حق تو بننا میں صدقے ہو ونیا میں لکھ دفعہ بسم اللہ کرا آواز آئی نو آنکھ جی میں آپ ضمانت دیتی ہے راہ بے کار بھی ملنا چلا دیا جیڑا سارے گھوڑے دی گردن بچے او سروی نال منگا دے میں چمنی داری غازی دی او میری پوری کر منشا لیا اگے مقتل بچے نارو سگیا میں بسم اللہ کرا دیاں بہنی دے پردے سلامت ہوئے رومن والوں راہ
राहिब ने पूरे पूर दी ज़मानत दिती है, पूरे पूर दी ज़मानत दिती है। अगू राहिब दी झोली है सर, अगू राहिब पिछू इमाम सजाद, पिछू लुटे पूरे सही चमना लियो। राहिब ने गली दा पहला मोड़ वाला पिछा डेक्या दे कहदी तिखा टुरदा मता गली दा मोड़ ना भूल वने। सही चमना लियो पहली दफा कह, दूजी दफा कह, तीजी दफा कह, जड़ वेले तीजी दफा कह इमाम सजाद दी रात वधी है। रो के फरमाने चाचा पिछू न वेख मेरिया फुफियां दे बुरके कोई नहीं, हो मेरिया मावा दे वाल खुले होए, हो मेरिया भैना दिया चादरा। हाय मैं सदके, हाय मैं सदके, हाय मैं सदके। छोड़ दे मास भाईजान, छोड़ दे मास, मजलिस मेरी मुकम्मल आई। चलो जेड़ी अखोण थोड़ी नहीं रुने, कोशिश करे सो उस अख दा भी वजू हो जावे। बाबे उन्हां दे हिक होर वैन सुन मिंबर भाई दे हवाले। मुक गईयां गलियां, आ गया राहिब दा घर। कलीना जो विछी हुई मैं तेरे को पुछदा, कलीना जो विछी हुई क्या अली दियां धियां कलीना ते बैठियां? बोलो तो सही यार, अली दियां धियां कलीना ते बैठियां, दियां दे पर्दे ने जिवें मिट्टी ते बैठे हो इवें मिट्टी ते बह गईयां। मार जी राहिब दी बीवी नौवां ते दियां किबला अगों वालाइयां, पूरी मजलिस एक पासे, ए लफ्ज एक पासे। राहिब दी बीवी नौवां ते दियां अगों वालाइयां मेरी सैनू डेक के दिन कह देन, कहते हैं तुसा सफर कीती आंदे हो, तस्से हो सो, थके हो सो, भुखे हो सो, ते अज असा अली अकबर दी जांज दा खाना पकाया है। हाँ जे हुक्म दे में मैं सदके हो ना, जे हुक्म दे में जवानी सलामत ने, हुक्म दे में ता खाना गिनना हो। रूनियां नहीं अली दियां दियां तेरो क्या दिया ने साढ़े चेहरे वाले कुछ गए, साढ़े चेहरे वाले कुछ गए, साढ़े चेहरे वाले कुछ गए, साढ़े चेहरे वाले कुछ गए। होवे अमर तवैन कर दिया, साढ़े चेहरे वाले कुछ गए, साढ़े चेहरे वाले कुछ गए। होवे अमर तवैन कर दिया, चला जाते ना रो संगिया, चला जाते ना रो संगिया, अजे कबे को गल दिया। मैं बिस्मिल्लाह करा, दियां दे पर्दे ने मिल गई इजाजत, कर लो वैन, कर लो वैन। जब वेले इजाजत मिली है कई बीबी आदि आयो मेरा बोली ना बुलेंदा बछड़ा, कई बीबी आदि आयो मेरा सेहरिया वाला, इन्हां बीबियां चों एक वैन बुलंद होया आयो मेरा वीर हुसैन। राहिब दी बीवी नौवां ते दियां अगों वालाइयां देख के आदि ना कह दे ए ना मेरे पीर दे ना रलदा है। मेरी सैन आदि मेरा भिरा कुठा है मैं न रोवां, आदि जरूर रो पर ले जा होर बड़ा। बीबी आदि किवें रोवां, आदि तू अपने भिरा दे पुत्रां दा ना चा। बीबी आदि मैनू मंजूर है आयो सजाद दा बाबा, अकबर ओ असगर दा बाबा। राहिब दी बीवी आदि ना कह दे ए ना मेरे पीर दे पुत्रां दे नावां दे ना रलदा है, तू अपने भिरा दियां धियां दा ना चा। बीबी आदि मैनू मंजूर है आयो सकीना दा बाबा, कुबरा दा बाबा, सुगरा दा बाबा। राहिब दी बीवी नौवां ते दियां मुंह ते पिट के आंदियां ने हर कोई रोवे एक तू ना रो, तू जो नाचे दी तू कोई जाना बे। हर कोई रोवे एक तू ना। आए सदके, आए सदके, आए सदके। मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा, देख के आंदियां ने हर कोई रोवे एक तू ना रो, तू जो नाचे दी तू कोई जाना बे। हर कोई रोवे एक तू ना रो, तू जो नाचे दी तू कोई जाना बे। तेरे वीर दा ना साडे पीर दा है, तेरे वीर तुसा रोकिया है, तुसा रोकिया है, जवानी सलामत हुई, जन्नत तवाजबे गरीबा दी गुरबत रोना, तेरे कोल अनमोल मोतियन तोड़े हाय तकर छोड़े। रोमन वालियो राहिब सर चाया, राहिब सर चाया, अलहदा कमरे चाया, दरवाजा बंद किया, देख के आंदे बाजार तना या दसिया हुण दसा कौने। कपे गली चवाज ये राहिब अज मदीना होया, हो मेरे नाने दा दरबार होया। तू हिक मंगया मैं सत देवा, ता जाने जो हुसैन है। इधर राहिब दौड़ा है, उधर राहिब दी बीवी दौड़ी है, रस्ते च मुलाकात हुई है। बीवी आदि मेहमान क्यों ने घिना है, राहिब आदे झिणका तनों दितियां, आदि झिणका नहीं तारुफ करा, तारुफ दा नाम आया। फिजा नाल दीवार दे उठी है, आदि शौर तो ना पूछ मैं दसावां।